سامعین محترم، زیرین بدر بہرن صاحب مصور کا مقاصد بلا جناب شیخ عباس ڈاکٹر صاحب دعا کرے سو اور تھوڑی جی گزارش کرتا ہے پیچھوں پڑتے بیٹھو مہربانی فرما کر اٹھی رو سو یاد ہوتا ہے بڑی مہربانی ہو سکتی ہے ماں باپ کے ڈاکٹر نے دعا ہے مالک زوار حاجی ریاض حسین مرتضی نے صاحب فیضادی اکامش نعمت امام زمانہ عبادت کے شمار فرماویں اور مالک انہیں کرسی اپنی کاملہ آج عطا فرماویں اور جناب مصور اکرم حاجی ناصر عباس نوبت صاحب کو صدقہ امام زمانہ دا مالک صحت کی کاملہ آج عطا فرماویں ان کے بعد ٹائم حاضر ملک نہیں نواز ڈاک سجرا معذرت دینا وہ سے زیادہ بیٹھے انہوں نے فوراً بعد قائم کر سکے خزینہ کر سکے ملک الزار پہ ملک نہیں نواز جاگ سے آواز بلند سلوات مہربانی مہربانی التماس سے دعا بسم اللہ الرحمن الرحیم بے حقی بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في حاضر الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا نتا تسكنه ارزق توان و تمت اخو فیہا طویلہ یا رب محمد و آل محمد یا حسین ابن علی ادرکنی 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 لی خمسۃن بحقِ مظلوم خدایا جو حاضر بیٹھن گناہ معاف فرما بانیان دا فرش ادا بچھایا اپنی بارگاہ منظور و مقبول فرما دعا تمہارے واسطے پیا منگوانا کوشش کر کے آمین بلند آواز نال آکھو خدایا جڑا جڑا بندہ جس جس جگہ تو ذکر پاک واسطے اتنے بھی قدم ٹرائے خدایا انہاں دا ٹرایا اپنی بارگاہ منظور و مقبول فرما بانیان دے بزرگاں صحت کاملہ عاجلہ عطا فرما حاجی وسیم عباس حاجی ظہیر عباس دی پوری وچھائی صف محنت لنگر عزاداری اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما نماز پنجگانہ پڑھن دی توفیق عطا فرما خدایا جو بیمارین بے حق جناب سیدہ سلام اللہ علیہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرما بالخصوص میرے بابا حاجی ناصر عباس لوہتک کو صحت کاملہ عاجلہ عطا فرما اس سارا مومنہ دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جل ظہور دعا مندی قبولیت واسطے سارے رل کے باواز بلند سلوات تکلیف نہیں عبادت سمجھ کے سارے مومنین سلوات باواز بلند پڑھو اللہ نعرہ تکبیر میں خالق کا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت سارے مومنین یک زبان ہو کے نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک دو یاد بلند کر کے نعرہ حیدری اتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے اتنی بلند سلوات پڑھو
میرے سامنے تسا کام دیوے، میرے سامنے لکھاں دی تعداد جائے، اپنے آپ کو کم نہ سمجھو، ایسی صلوات پڑھو کہ میں شاید امام رضا بادشاہ دا ہر گیا جگہ تھوڑا جتنا
بد قسم بے خاندن میں قسم اے آب زمزم دے عزت و احترام دی اتنی قسم کھا کے اہل سنت دے امام شافعی پیا دے جڑا نیزے برابر سورج ہو سی اللہ دی گوری کائنات میدان اکٹھی ہو سی حرامی دے متھے تے لکھایا سی دشمن قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب صلوات حلق جي جاتے جی ایک جملہ فضیلت دا بڑے بھائی کو ممبر دے مجسمہ رحمت رسول سادہ دوڑا پیارا نبی ممبر دے بیٹھے اے ذرا کی دیا لے سر چوے پر مزاجہ کے مطابق اس جملے کو اس طریقے نہ مر لکھے پیارا کر کے کیوں نہ آنکھاں جا کے بھی او ہستی ممبر پہ بیٹھی ہے جندے بامن نا ال ممبر سونا بڑی رسول ممبر تے بیٹھ کے کئی جان ارشاد فرمائے اپنی مجالس کو ذرا تھوڑا جتنا چہرہ کھل دا اپنی مجالس کو زینت بخشو کس نال میرے ویر علی دے نال بس وہی جان میری پہلے بندے تو جا کے آخری بندے تک نگاہ ہے دیکھ سا کیڑا بندہ حاضر بیٹھا ہے بس رسول اٹ کٹ کے آکھے کیڑا علی کیڑا ابو طالب ابو درے کیڑا علی اے رساو اے نعرے لاوان والا رواج ہو ختم گیا یا میری تے خصوصی کرم نوازی ہے کیڑا علی زندگی ہوئی جیڑا ابو طالب دا پتر محفل وچ ذرا میں اپڈیٹ سن لی رش وچ اجتماع وچ اگلے اس دے باپ دا نام چینن جڑا قابل عزت ہو چلو اس جملے کو میں اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں بھی اے میں سائم ناصر نوتک ول ناصر عباس نوتک ول مولی خاطر غلام عباس نوتک ول مولی خادم حسین نوتک اے میں جملہ اس طریقے نال پیارا کر کے کیوں نہ کھائے ممبر حسین تے ہاتھ رکھی کھڑا اجتماع وچ رش وچ گیدرنگ وچ اگلے اس دا باپ دا نا چیلنج جڑا قابل عزت ہوئے اگر ابو طالب دا ایمان کمزور ہوئے یا رسول بندہ ہی بہ کے علی ابن ابی طالب نہ رسول بندہ ہی بہ کے علی ابن ابی طالب ناک چلو مزید سلیس کا چھوڑا لفظ ابو طالب سمجھاون واسطے ایک جنگ دا موقع ہے مرڈے چھو 18 پتر میرے امام دے موجود ہیں حسن بن علی ذرا بولیں دے آسو حسین بن علی عبد الرحمن بن علی جعفر بن علی سارے پتر موجود ہیں علی مولا محمد انفیہ کو حکم دیتا سلیکٹ کیتا بھی تسا منو تے بابے کو چار حملے دکھاؤ محمد انفیا دلدل معاشر دی زینی چاہے رکابہ دے زور دیتا رہوار دی واگ چاہی گھوڑے کو ایڑی ماری ادی ماری جو گھوڑا قدم چاہے گھوڑا پہلا قدم چاہیا امیر المومنین گھوڑے دی واگ چھت رکھا محمد انفیا دیکھ جا کے محمد انفیا دیکھ کے آدھے بابا نہیں مجھنا علی دی آواز آدھے مجھنا ہے چار گنا گور نہ حال سن کے مجھنا ہے آو جی بسم اللہ چار گنا گور نال میں علی دیاں سن کے مجھنا ہے پہلی گل جیت تھوڑی آواز دے سو ہار فتح اے انسان دے اختیار وچ نہیں ہے میرے مالک دے اختیار وچ دوسری گل الحمدللہ مجلس دی زینت لوگ میرے سامنے آئے بیٹھے
یہ کتنا اشارہ کرے سا. دوسری گل جس سے حملہ کرنے نظر اگلے بندے پہ رکھنی بھی اگلا سمجھ بنے اس کو مارن تو بعد نمبر میں دے. اگلی گل زین اچ بہ کے نہیں لڑنا ذرا بولے دے ہو زین اچ نکل کے لڑنا. چوتھی گل بندہ سہ کے نہ میرا جملہ بچاوے علی دی آواز دی پہاڑ اپنی جا تو ہلے تا ہلے علی دے پتر دے پے نہ ہلے دے پیر اپنے جات نہ ہل تے بابا تساں بس ختم بیا کرے نا میں او اونچی جی جگہ تے کھڑو ساں پوری جنگ دیکھ ساں مانے والے میں کو بول کے جواب دکھے جین دی جنگ علی دیکھے لڑے کیویں جین دی جنگ علی دیکھے لڑے کیویں محمد انفیا بھائی جان چار حملے کیتے حملے کرن تو فارغ تھے واپس آئے بابے دا سلام کیتا علی علیہ السلام پتر دی پیشانی تے بوسا دتا دیکھیا کہ محمد رفیع تو تھک پیو سیں آرام کر بابا تساں ہن میں نا علی جنگ کرے نا بابا میں تھکا کوئی نہ جتھا کھڑو کہ تساں میری جنگ دیکھیے میں ہن صرف لفظ ابو طالب سمجھاون واسطے میں اتنا بڑا چکر مار کے آیا بابا میں اس جگہ تے کھڑو ساں تے ہن دواری جنگ دیکھ ساں علی دودھ لے معاشر دی زینی چاہے رکاب تے زور دیتا رہوار دیوار چاہے دو انگلی کے درمیان علی تلوار بھوائی پانچ تو دس منٹا دے وچ علی سر دے شامی آنے لا دیتے حملے تو فارغ تھے غور نہ بیٹھا حرفیہ تے چیر تے ہر کی پریشانی ہے علی پتر دے قریب آئے پتر کو ہاں لگایا علی دی آواز آئی میں تو دیکھ پریشان نہ تھی تو ہی میں لڑے جی میں علی دے بچڑے لڑ دے میں ہی میں لڑا جی میں ابو طالب دے بچڑے لڑ میں بڑی مہربانی ہزار بسم اللہ کر سمجھ دے رہو ایک جملہ مسائد کا کوفہ دا ممبر ہے امیر المومنین تبلیغ بیٹھے فرمین شہادت میں نہیں پڑھنی شہادت آخر جا کے پڑھ سکتے تبلیغ بیٹھے فرمین جو مسجد دے دروازے تھے چند مزدور آئے ہیں علی دی آواز میں حسن جی بابا وانی نہ مزدورات کو آگ اگر میں علی نہ روئے کامی نے مغرب دی نماز تو بعد میں علی گھر ویساں میں کو اٹھا میرے انسان میں نہ گناہ نہ کرے ساں انہاں دا اس طریقے نال مجمع جاونا میں علی کو پسند نہیں آیا. ایک جملہ ہائے کر چھڑے رومن صاحب کو اختیار اچ نہیں لیکن ہائے اتنی اونچی کریں جڑی پردے چائی بیٹھی ہے تیری گواہ بن کے اٹھی ہے بے جان مغرب دی نماز تو بعد علی مولا کھا رہے غازی دی پاک اماں کھانا دیتا کھانا امیر کھادا کچھ دیر تو بعد حسن دی آواز آئی بابا جی نے کو بلایا وے آئیاں کھڑی ہیں اب جملہ سمجھ نہیں آیا جی کو بلایا وے بابا آئیاں کھڑی ہیں علی دی آواز آئی میں آندا پیا بھائی جن علی بہر آئے ہر مستور دے ہاتھ ہک ہک عریض ہے ہاتھ دے امیر المومنین واسطے علی دی آواز آئی خیر تائی بھائی جان جی ضعیفہ پہلا جملہ مسائب دا پیا تھا ہائے کر چھوڑا جی ضعیفہ اور آئی نا بھائی جان علی تو متاثر تھی کیا دی یا علی تو اللہ بخت تاری شاہی ہے تو سن بعد شاہی ہے اسا تو دے پتر دے کی دے یا علی ساری ایکو پائی شاہی ایک دفعہ سا کو علی دی زیارت کروا ہائے کریں دا ایک دفعہ بسم اللہ کر سا کو علی دی بسم اللہ کر زیارت کرواؤ علی دی آواز میں تو کو نہ نہیں کریں دا میں وعدے نال دیا رمضان دے چند تو پہلے آلیا کوفہ ضرور آس آئے کر چھڑے بابا خیر اللہ جانے چند تیرے گڑے خیالی سن دے بے توجہ نہ کی تھی کرو آئے کر چھوڑے اگلا دین ہویا علی 18 پتران کو خدا سارے پتر سامنے آئے علی بھائی جان کرسیاں لوائیاں حسن دی آواز آئی بابا تو آ جائیں امیر دے سامنے اسا کرسیاں تے کیویں بہوں علی دی آواز آئی میرا عمل ہے بھائی جان 18 پتر میرے امام دے کرسیاں تے بہ گئے 17 سر جھکایا ایک حسن امیر سر اتاں کیتا بابا خیر کہائی بھائی جان ہنجو وس پئی ہیں ریش امیر دی پس پئی ہے حسن دی آواز آئی بابا سادے ہونے کہیں روایا وے علی دی آواز آئی دھیاں دی جدائی دیاں دی جدائی روایے
بابا سارے واسطے حکم علی دی آواز آندی مدینے ونجو آلیا کو کوفے کہنا تے بابا آلیا کو آکسی کون علی دی آواز آندی حسن تو نہ آکسے آلیا کو آکسی حسین بھین تے بھرا دا پیار جو ایڈا وتے ہزار بسم اللہ کر بھائی جن قافلہ تیار ہویا ہائے کریں دے اوے علی تین پتراں کو صدا حسن بن علی آئے کریں علی دی آواز آئی حسن جی بابا تیرے حصے دی بہن دی سواری دے نال تیری سواری ہو گئی اچھا بابا حسین آلیہ دی سواری دے نال تیری سواری ہو گئی کیوں بابا آلیہ دی تیرے بغیر نکلدی جو نہیں اچھا بابا غازی جی بابا انہاں دی سواریاں تو دو دو میل اگاں تیری سواری ہوے کوئی مسافر آندا بھی ہوے نا وہ بڑے پیار دے لے جے نال کہ راہ چھوڑ اک محمد دی عزت والیاں دیاں پیاں گزر دی مرحبا بسم اللہ کرنا راہ چھوڑ اک محمد دیاں عزت والیاں ہائے کریں دی دیاں پیاں گزر دی قافلہ بھیجن ٹر پیا مدینے آئے نانے دے روزے دے سلام اماں دے قبر دے بوسے کیتے آلیہ کو پتہ لگا جے میرے بھرا مدینے آ گئے آلیہ دی آواز آئی اماں فضا جی وڈی حویلی دے وچ ہائے کریں دے اوے کرسیاں لوا میرے سارے بھراواں کو کرسیاں تے بلا جے بہ ونجن میں کو آ کے سد ونجے میں دیکھ ساں دیکھا کٹا دی سونے کتنے لگے بسم اللہ میں دیکھ ساں دیکھا کتاری چ آئے وہ بندہ کریں دے جن ذہن مسائل چ میں دیکھ ساں دیکھا کتاری سونے کیویں لگ دے پہ جان کرسیاں تے بہ گئے دائی آئی آلیہ کو گن گئی آلیہ بھائی جان حسن امیر درو سارا تے بوسا دیتا حسین دا گل چما غازی دی سجی اک چمی چھوٹے بھراواں دے سر تے بوسے دیتے کرسی تے بیٹھی تے پہلا سوال کر کے آ دیے اے حسنین باغے دو خیر جی آ خیر شاہی کیویں وہندی پئی اے بڑی سونی وہندی پئی اے بابے دے دشمن بہوین دعا منگو شالا کسے بد نظرے دی بولو تا صحیح نظر نہ لگے ہن بے جان حسن حسین دو رٹھے تے حسین حسن دو رٹھے حسن دی آواز آندی دعا حسین دی آواز آندی تساں کو حالیہ دی آواز آندی بلیندے جو نیوے بابے دو خیرے حسن دی آواز آندی بابے دو خیرے بد گل کیڑی ہے ہن حسین بولے حسین دی آواز آندی اماں دی جائی بابے کوفے سدائی آلیہ دی آواز آندی ہے حسین تے کوفے ویسوں کیویں سفر کیویں کرے سو حسین دی آواز آندی ہے مامن تے اما فضا تو منہ کر کے آ دی ہے اما اے مامن کیویں ہوے او مانے والے میں کو آپ دساو جنہ کو مامن دا نہ ہی پتہ اللہ جانے کر بدا تو جا کے شام تائیں بن بدا نے اٹھن دے اس طریقے نال کیویں نہیں آو مرحبا مرحبا میں دی امید تو زیادہ رو بیٹھے ہوئے ہزار بسم اللہ کراں حسین غازی کو حکم دے وڈی حویلی دے وچ معمل تیار کرا کے گنا سی میں معمل کو دیکھ ساں اما فضا دی منت کرے ساں میں کو سوار کرے سی جڑے ویلے میں کو سواری دلا آ گیا اس ویلے قافلہ ٹر پو سی بھائی جان چار دہاڑے غازی معمل تیار کرا رہے اٹھاں تے پلان پلانا تے کچاوے کتے پردے پہ جان وری حویلی گنا ویا فضا دا ہاتھ نپ کے آلیہ سوار تھی ویا چوتھے دہاڑے آلیہ دی آواز آئی ہن میں تیار ہاں سفر شروع کروں بھائی جان قافلہ تیار ہویا جیویں ترتیب امیر دسیا حسن دے حصے دی بہن دے نال حسن دی سواری آلیہ دی سواری دے نال حسین دی سواری دو دو میل لگوں غازی دی سواری اسے جملے دی شیعہ میں حق بن کے پیا دا رومن نہیں آندا ہائے اتنی اونچی کرے جڑی پردے کئی بیٹھے تیری گواہ بڑھ کے اٹھی وے مدینے دے دو میل پار والی دی آواز آندی غازی اٹھ بلا میں تھک پیا غازی اٹھ بلا میں تھک پیا اس ترتیب نال بھائی جان سفر طے ہویا کوفہ دے باہر ایک منزل تے آ کے قافلے قیام کیتا
امیر المومنین دو قاصد بھیجا، بابا بھی آ گئی نے بھائی جان میشا میں تمار علی مولا دے کن نال منہ لا گیا کہ یا علی کوفے دے والو دیاں آ گئی نے، علی دی آوازاں نے میشا میں اعلان کرواؤ، بازار بند کروا چھوڑو، کوئی بزرگ کوئی جوان کوئی بچہ اج گھروں باہر نہ نکلے جو اج علی دیاں دیاں کوفے آ گئی ہیں۔ مولا بہ رہے اس منزل تے آئے جتھا بھائی جان قافلے دا قیام امر ریکھ زندگی ہو گئی، 18 پتراں قدمہ تے ہاتھ رکھا، علی ہی کی دی پیشانی تے بوسا دیتا، بھائی جان علی حسین کو یہ وکھرا گھن گئے پیشانی تے بوسا دے کے آ دن ہیں حسین کیڑے ماما نے چالیا بیٹھی ہے، حسین دی آواز آئی بابا موہری ماما لے بیٹھی ہے، علی بسم اللہ پڑھ کے دھی دے مامل دے قریب آئے، بھائی جان مومنہ دے امیر پردہ ہٹایا دھی دے سر تے بوسا دے کے آ دن ہیں آلیا تھکتا بھائی حسین، آلیا دی آواز آئی تیری قسم میں بابا تھک میں بہوں پئی ہاں تیرا حکم جو آکھیا میں پیدل لگیاں وہاں، مرحبا مرحبا ہزار بسم اللہ دھی دی آواز پہ آندے بابا آکھو آ میں پیدل لگی آ وہاں، بسم اللہ پڑھ کے علی مولا دھی دے مامل دی مہار چاہی، 18 پترا قدمہ تے ہاتھ رکھا، بابا مدینے چوں کوفے بھی تا گئے گھر بھی لگے ویسے رج رن علی علی دی آواز آندی نہیں میری منت آئی، جدہ آلیا ملنا سی اس دے مامل دی مہار میں علی آپ نہ پیسن، بھائی جان بسم اللہ پڑھ کے مومنہ دے امیر قدم چامنے شروع کیتے، اکھاں بس پئی ہیں شابش شابش علی دی آواز بھائی آلیا آلیا ختم بیا کرے نا علی دی آواز بجا دی اج دی بڑھ کے آئی ایک ٹائم آسیا میں دے پترا تو میں بد گئی تھامنا بوسیا، ہزار بسم اللہ کرا علی دی آواز بجا دی تھور دا تینو پتھر مل زین علی دی آواز آوے بابا میں غازی دی بہنا او بابا میں حسن دی بہنا میں حسین دی بہنا میں پھرا دی دیو